اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق جے کو صحابہ جو غلام ہتھن کے لہرائے کرے اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق فرمایا ہے خود میرے نبی ان فرمایا ہے خود میرے نبی ان سارے صحابہ جنتی او شخص بڑا اعلان دی جڑا کر دے انہاں شک شک اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق اصحاب نبی دے نبی دے حق چاہے مجھو اسکیل ہیٹ ہوجے پر تہاں جی سبحان اللہ ودے اسکیل میں اچھے چھو تو باوی جماعت ثانیہ چنوار ہوا میں پیروں مصروں پڑھا تو ان کلام جو توجہ کجو کلمہ پڑھیا سب تو پہلے سبحان اللہ پوری کرو تو گا لگتے ہلے کلمہ پڑھیا سب تو پہلے کلمہ پڑھیا کلمہ پڑھیا ٹائم مختصرہ سبحان اللہ نائی تے انہیں مصرے تجھتی سکے مجھے حاضری مکمل تھی ونے کلمہ پڑھیا سب تو پہلے ماشاءاللہ کلمہ پڑھیا سب تو پہلے ساتھ نبھایا اوکے بیلے اب اگر دل یہ اجازت ہے تو ہاتھ اٹھائیے گا او دا نام سونا ابو بکر او دا نام سونا ابو بکر نبیان دے بعد جوزی قدر ساری امت کولو معتبر نہیں ٹھا دی اس دے بک بک اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق ہاتھ اٹھائیں اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق اصحاب نبی دے حق اصحاب نبی دے حق راضی صحابہ ہو گئے رب تے رب بھی راضی ہویا سب تے رب تاج پوائے اس قدر ات جنت اندر سونے گھر کدی ٹیڑی ہوندی نہیں نظر جے ہووے حیا والی اکھ اکھ اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق انہا کلام جو آخری مصروں ہی کرو مصروں آئی حقیقت مولانا معاویہ اعظم صاحب چوندین تا وہ چے پیو ہمیں صدیق اچھا نہیں لگتا صدیق اچھا نہیں لگتا معاویہ اعظم صاحب انہوں نے کہا کہ صدیق اکبر اتنا سستا نہیں ہے کہ ہر بھنگی چرسی کے حصے میں آ جائے اگر صدیق کے حصے میں آتا انہوں نے امڑ نیکا اگر جے کے صدیق نہ تو ونے انہوں نے گھر میں مسئلہ گال صحیح سی دیا یار توجہ پڑھ کر جو شعر چاہتا لکھے بات جلانی صاف اٹل ہے دین دویری غلط نسل ہے اصحاب دی جس وچ نہیں قدر در اصل خرابی اس دے گھر او دے باپ دی بھی کوئی نہیں خبر کس شہر گلی نہ چک چک اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق سبحان اللہ